مسلمان منا رہے ہیں، 10 محرم والوں دی قربانی دی یاد بھی مسلمان منا رہے ہیں۔ اسماعیل علیہ السلام ابراہیم دے بیٹے دی یاد منان دا نا حج ہے۔ حسین علیہ السلام رسول دے بیٹے دی یاد منان دا نا عزاداری۔ حج بھی ایک نبی دے بیٹے دی یاد ہے، عزاداری بھی ایک نبی دے بیٹے دی یاد ہے۔ حج بھی گزرے واقع نو دہران دا نا ہے، عزاداری بھی گزرے واقع نو دہران دا نا ہے۔ حج بھی ہر سال پرانا کیتا جائے گا، عزاداری بھی ہر سال پرانی کیتی جائے گی۔ حج بھی نواں نہیں، عزاداری بھی نویں نہیں۔ حج منسوب اس دے پتر نالے جس دی اسی ملت ہاں، عزاداری منسوب اس دے بیٹے نالے جس دی اسی امت ہاں۔ فرق صرف اتنا ہے، مینا لیاندہ حج سال اچ ایک واری ہیں، کربلا لیاندے عزاداری سال دے ہر دن ہر رات۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اگر تسی معیار اے سماعت ہے تو پھر ایک جملہ میں ہو رکھاں، مینا آلیاں دی یاد بھی قیامت تک منائی جائے گی، کربلا آلیاں دی یاد بھی قیامت تک، لیکن فرق اتنا ہے، مینا آلیاں دا حج صرف امیر منان گے۔ بہت شکریہ۔ کربلا آلیاں دی عزاداری امیر غریب سب منان گے۔ کیوں؟ مینا آلیاں دا حج واجب ہے، کربلا آلیاں دا عزاداری اجر ہے۔ واجب اچ امیر غریب ویکھیا جاندہ ہے، اجر اچ نہ امیر نو چھٹی ہے نہ غریب نو چھٹی۔ انہا دو یہ دو نبیان دے بیٹیاں دیاں یاداں قیامت تک رہیں گے، انہاں دی یاد بھی انہاں دی یاد بھی۔ مسلمان میں حیران ہاں جناب دے اسلام اور جناب دی سوچتے، جس دی اسی ملت ہاں اودے پتر دی یاد دے دن 73 فرقے سے اکٹھے رہے۔ حج اسی 73 فرقے رل کے ایک یونیفارم اچ کیتا ہے، تے جس دی اسی امت ہاں اودی یاد منانا لے دن سنی سنی ہو گئے، شیعہ شیعہ ہو گئے، وہابی وہابی ہو گئے۔ بیٹا پیچھے ہٹ کے رو۔ تو اے دو یاداں قیامت تک رہیں گے، انہاں دعا یاداں نو قیامت تک منایا جائے گا، اور انہاں دعا نبیاں نال ہی ساڈا تعلق رہے گا، اسماعیل دے بابا نال، حسین دے نانا نال۔ چونکہ تعلق بچانا ہوئے تے بندے انہاں دے موقعوں تے گھر پہنچ دے۔ میں حیران ہاں جنہاں دی ملت آئیں انہاں دا تعلق بچان واسطے ود فیملیاں دیاں بہنہ لے کے مکہ و مینا جاندہ رہے ہیں، تے جنہاں دی امت ہیں انہاں دا تعلق بچان واسطے رسول دے پتر دی مجلس تے کیوں نہیں آتا؟ پھوڑیاں تے جا کے تعلق بچائی دے، دسی دے، اسی لگنے ہیں۔ اے پھوڑی اے شیعہ دے پتر دی نہیں، اے اس دے پتر دی ہے جس دی اسی امت ہاں، تے جس نو مصطفیٰ مونڈیاں تے جا کے آخر ہے حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن۔ سنی سنی ہے، شیعہ اپنے گھر رو، لیکن اگر نبی نال تعلق رکھنا ہی تے نبی دے پتر دی پھوڑی تے نامنا پے گا۔ رسول پوچھ لے گا میدان معاشر، تو آکھیں گا میں تیرا امتی ہیں شفاعت کا، رسول آکھے گا کی پروف ہے تیرے کل تو میرا امتی ہیں؟ یا رسول اللہ میں کلمہ پڑھے ہیں، فرما کلمہ پڑھی تے میں نال تعلق کیوں نہیں رکھیا تو؟ پنڈا جی فوتگیاں ہوندیاں، کسے دے فوتگی تے مرنے تے جان لگیاں، سنی شیعہ مذہب نہیں ویدا، میرا امتی ہیں میرے پتر دے مجلس تے جان لگیاں، سنی بنیا رہے شیعہ بنیا رہے۔ تعلق ہے تے ہاتھ بنی رکھ، کھولی رکھ، تعلق بچا، امام حسین دی مجلس تے ضرور رہا۔ کل رسول نمو وخان جو آجیں، جیو جیا بھی آئی پھر تیرے پتر دا تے میں ماتمی آئی، تیرا تعلق باجے گا۔ اور اللہ دی کائنات انہا دعا نبیان دے پتران دیاں نیازاں، نیاز یا ابراہیم دے پتر اسماعیل دیئے، نیاز یا رسول دے پتر حسین دیئے، زمزم نیاز اس دے پتر دیئے جس دی اسی ملتاں، لنگر نیاز اس دے پتر دیئے جس دی اسی امتاں، یا انہاں کھاں زمزم نیاز ابراہیم علیہ السلام دے بیٹے اسماعیل دا صدقہ ہے،
پیروں میں نکلے ہیں نا، ایڑیاں رگڑیاں تے نکلے ہیں نا۔ لنگر نیاز اس دے پتر دا صدقہ ہے جس دی اسی امت ہاں، حسین علیہ السلام دا صدقہ ہے۔ زمزم بھی مسلمان نیاز سمجھ کی پیندہ ہے، لنگر بھی مسلمان نیاز سمجھ کی کھاندہ ہے۔ کولے والے میں جملہ کھا میں حیران ہاں مسلمان تیری ذہنیت تے جیڑا نیاز دا منکر ہے او کیڑے منہ نال زمزم پی رہا ہے۔ اللہ کو حد سلام مل کے اونچا بولو حیر علی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تو اگر نیاز دا منکر یا اگر تیرے نزدیک نیاز بدت ہے، نیاز حرام ہے، تے زمزم ہی تے نیاز ہی ہے۔ ابراہیم دے پتر اسماعیل دی نیاز پیروں جتی لا کے کعبے الموں کر کے درود شریف پڑھ کے نیاز زمزم پینے، تے جس دی امت ہے دے پتر دی نیاز تم بدت آکھ رہے ہیں، گناہ آکھ رہے ہیں۔ جے نیاز دا منکر ہیں تے زمزم ہی چھاڑ، جے زمزم پینے تے رسول دے پتر دی نیاز بھی لے۔ نیاز بندے کھاندے کیوں نہیں؟ نیاز جتھے جال دیئے نیاز بول دیئے پھر نیاز بول دیئے اور نیاز دے بارے حکم پہنچاؤ پڑوسی تک، جیڑا نہیں کھاندا وہ دے تک بھی پہنچاؤ۔ ایک باری دو باری تیسری باری لے لے گا، جس لے کھا لے گا پھر حسین دی نیاز بول لے گی، پھر حسین دی نیاز اثر بھی کھائے گی۔ شبیر دی نیاز دی تاثیر ہے۔ یہ جھوٹے فراڈے بندے بلیم کر دیں جی وچ پتران دا خون پاندے نے جی یہ پاندے نے وہ پاندے نے، خون نہیں ہوندہ اصل اچ ملہ نو ڈارے۔ حسین دی نیاز جتھے چلی گئی پھر حسین آکن دے ملی۔ اللہ تعالی حد سلام، اللہ تعالی حد سلام۔ نیازاں انہاں دعا گھران دیا رہنی، نیازی شفا ہوں دیئے اور مورخین 73 فرقہ دے علماء لکھے بالکل متفق ہے۔ زمزم میں شفا ہے، جیڑی بیماری دی نیت نال پیو اسے بیماری دا نال۔ اور عام پانی اکثر صرف پیاس بجھاندہ ہے، لیکن زمزم واحد پانی ہے جیڑا پیو ادھے نال بھوک بھی ختم ہوں دیئے پیاس بھی ختم ہوں، یعنی مکمل غذا ہے۔ تے اگر زمزم وچ اتنی طاقت ہے، زمزم وچ اتنی شفا ہے، تے پھر ڈیرے دار بن کے جج بن کے پریا بن کے فیصلہ کریں۔ ابراہیم دے پتر اسماعیل دی نیاز بھی شفا ہے، تے پھر رسول دے پتر حسین دے لنگر وچ زمزم تو 70 گنا زیادہ شفا نہ ہوئے، اللہ عادل ہی نہیں۔ ہاں جتھے ایک اسماعیل اتھے شفا ہے، جتھے 72 ہے اتھے کیوں نہیں شفا؟ انہاں دا بچ گیا ہے، انہاں دا بچ گیا تو اتھے شفا ہے، تے جنہاں دے 72 قبول ہو گئے اتھے کیوں نہیں شفا؟ زمزم بھی نہیں مکنا، لنگر حسین دا بھی نہیں مکنا، نیاز نہیں مکدی انشاءاللہ وردان آلہ بہڑا نہ ہو۔ توڑے حد سلامات، توڑے حد سلامات، نیاز نہیں مکدی۔ 40 لاکھ بندہ مینال اندہ مہمان بلایا ہی حج تے کھجل کیتے ہی چیزاں مہنگیاں دیتیاں نہیں، حاجیاں نو رڑایا ہی اے تیری اوقات مینال اندی نیاز تے قابض بن کے بہنا لیا۔ 40 لاکھ بلا کے تو مینال اندے مہمانہ دی عزت نہیں کر سکیا، میرے حسین دی نوابی تے بیک نوابی۔ 6 کروڑ مہمان حسین دے ویڑے شاہ دی لاش دے ٹکڑے کر دے اگر میں غلط ہاں، 40 تے 6 کروڑ حسین دے زوارہ جو ایک رکھا جی صبح ملے کے کھادا ہوئے اسلامی اللہ۔ اللہ تیرے حد سلام، اللہ تیرے حد سلام۔ بہت شکریہ، بہت شکریہ۔ نیازاں
انہاں دعا نبیاں دے بیٹیاں دیاں رہن گے اور اللہ دی کائنات شبیاں بھی انہاں دعا نبیاں دے پتران دی ہاں بندے سمجھتے نہیں صرف شیعہ شبی بنانا شبی تم ہی بنانا ہے لیکن تو توجہ نہیں کرنا دو ہی تے نبی نے جنہ دے پتران نال ساڑا تعلق ہے ملت ابراہیمہ تعلق دے پتر اسماعیل نال ہے امت مصطفیٰ دیاں تعلق دے پتر حسین نال ہے اسماعیل علیہ السلام دا بھی کی جانوار ہے حسین علیہ السلام دا کی بھی جانوار ہے ابراہیم دے پتر دے جانور دا نام دنبہ ہے رسول دے پتر دے جانور دا نام ذوالجلال ہے کھڑا ہو جا اگر میری بات غلط ہے میں ٹوک دے میں روک دے ممبر تو اتار دے دنبہ منصوب ابراہیم دے پتر اسماعیل نال ذوالجلال منصوب رسول دے پتر حسین نال اے دو جانور انہاں دو نبیوں دے پتران نال منصوب ہے اور دووے جانور قربانی شامل ہیں دنبہ شامل 10 ذی الحج چے ذوالجلال شامل 10 محرم چے 1400 سال دے بعد آج دووے جانور اصل نہیں بندے انہاں دیئے شبیاں بنا دیں بازاروں لے ہیں سجا شجا کے رنگ شنگ لا کے ہار شار گھنگرو پا کے سجا لے شبی بنا لے پھر اس نو سوٹی نہیں مار دے پھر اس جانور نو ٹھڈا نہیں مار دے جس نو قربانی دی نیت رکھ لے اس دی بے حرمتی نہیں کر دے کیوں ہون اجڑی چی وکھڑا ہو گیا بھائی ہون منا لے اندہ ہو گیا سجدے منہ تے مار کے آمینہ دلال تیرے کو پوچھے گا جنت یا شوقینہ جدی ملت آئیں اودے پتر دا دنبا اجڑی چو لے کے تے انہوں ٹھوڑا نہ مار دا میرا امتی ہو کے میرے پتر دے ذوالجلال دا راہ ڈکی رکھے اچھا بولو حیدری یہ دو جانور نے جنہ دیاں شبیاں مسلمان بنا رہے ہیں دنبے دی بھی شبی ہے ذوالجلال دی بھی شبی ہے وہ بھی کہ نبی دے پتر نال منصوب ہے وہ بھی کہ نبی دے پتر نال منصوب ہے میرے لئے سنت بھائی خدا رہا میری بات توجہ کرو دنبا شبی ابراہیم دے پتر اسماعیل دے جانور ذوالجلال شبی رسول دے پتر حسین علیہ السلام اے دووے شبیاں دو نبیاں دے بیٹیاں نال منصوب نے جملہ آکے میں چیک کرنگا کون کتھے پہنچے آئے ڈیرے دار علاقے دے سیانے کریم مجمع میرے سامنے بیٹھے اے دووے شبیاں نے دووے منصوب دو نبیاں دے پتران نال نے ایک دی اسی ملتاں ایک دی اسی امتاں میں حیرانہ مسلمان تیری ذہنیت اندھا دھند ملہ پروری تے جس دی اسی ملتاں اودے پتر دے دنبے دی شبی وے کے تیرا نکاح نہیں ٹوٹیا تے جی دی امت جدی امت ہے او دے پتر دے ذوالجلال دی شبی گلی چو نکلی ہے تیرا نکاح ٹوٹ گیا جے نکاح شبی نوے کے ٹوٹ دے تے دنبے دی شبی نوے کے کیوں نہیں ٹوٹا کیسا تیرا سیانہ نکاح ہے شبیاں دووے نبیوں دے پتران نال منصوب نے دنبے دی شبی ویڑے سامنے بجی رہی ہے نکاح خیری میری رہا ہے تے ذوالجلال دی شبی پنڈی چو نکلی ہے پورے پنڈ دا ٹوٹ گیا جے گھوڑے دا کوئی پرابلم ہے تے ٹانگے والے ویکھ کے بھی ٹوٹے نا ایدہ مطلب ہے ٹانگا سمیت لنگ دے کچھ نہیں اگو پھر ساڑھے تے تراز ہے اے شیعہ پاگل نے جانوران دے اے کیڑا ہوں مذہب تے کیڑی قوم ہے جی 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 اے کیڑا جی سیانہ پہ جی گھوڑیاں دے پجاری ویکھو وچو سیانے او تھولے ہم دے جی گھوڑا پڑا بڑھو کے تو پوجن لا پہنے خبردار ملہ گل پریا بھی چوندی ہے مرد بانتے تھے یا پریا شاہ نال یا مک یا مکا اسی ہار گھوڑے دا سلام نہیں کیتا اسی ہار گھوڑے دا احترام نہیں کیتا اسی چڑ کے دی عزت کیتی ہے جنہی نسبت رسول آیا میں جملہ کھاں جتنے بندے بیٹھے ہو اگر اسی ہار گھوڑے دا احترام نہیں نہ کر دے تمہیں ہار گھوڑے دا راہ نہیں ڈکے یا تمہیں چڑ کے دا راہ ڈکنا ہے جنہی نسبت رسول دے پتر یہ دا مطلب ہے گل گھوڑے دی نہیں گل کوئی
ہو رہے جی اگر گھوڑا پرابلم ہے تو ٹانگے والا کیوں آیا ہے وچوں تم ہی منکر شبیہ دیں ہیں وچوں اسیم عزت شبیہ دی کروں گے انہاں دعا نبیان دے بیٹیاں دیاں شبیہاں رہن گیاں قیامت جلوس انہاں دعا نبیان دے پتران دے رہن گے جلوس یا 10 ذی الحج لیندہ جلوس یا 10 محرم لیندہ 10 ذی الحج لیندہ جلوس صفا مروہ دے درمیان 10 محرم لیندہ جلوس ہر گلی ہر بازار انہاں دے جلوس وچی پردے دار دیاں بہنوں دیاں نے انہاں دے جلوس وچی شریف زادیاں پردے دار دیاں بہنوں دیاں نے صفا مروہ دے جلوس ہی تے بہنوں دیاں لے گئے تے رسول دے پتر دے جلوس دی واری تین فتوے تے پردے یاد آگئے اتھے جلوس نکلے جی وچے ہی ماتمی جی کتوں کتوں بندے آئے نے تے جتھے توں بہنوں دیاں لے کے دوڑاں لائی رکھیاں نے اتھے صرف پاکستان دے حاجی نے اتھے مونڈے نال مونڈے نہیں لگے پوچھے گا رسول تیرے کولوں کیوں بھجدا رہے صفا مروہ جی کہ نبی دی ماں دوڑی کیوں دوڑی آئی جی میرا اسماعیل مر نہ جائے رسول آکھے گا تیری جنت دا بہت شوق ہے جیڑی پتر دی پیاس واسطے بھجدی دی آئی او دے جلوس وچ بہنا لے کے ٹر گئے تے جڑیاں تیریاں دیاں دے برگیاں واسطے خودی یاد دے جلوس سے جانا تیرے نزدیک بدعت ہو گئی 7 باری حاجرہ دوڑی ہے میرا اسماعیل مر نہ جائے جا لیا قرآن میں سر تے رکھ دینا 71 باری رباب دوڑی ہے میرا اسکر بچ نہ جائے جڑی پتر بچان واسطے بجدی رہی ہو دی یاد منانا جائز ہے جدہ ایک دن نیچ 3 باری مارے ہمیں ہو دی یاد منانا بدعت ہو گئی دی ابراہیم دے پتر اسماعیل دی یاد منائیا تے پھر رسول دے پتر حسین دی بھی یاد منائیا جے انہاں دے جلوسی پردے دار لے گئے ہیں انہاں دے جلوسی جو لے آیا جے انہاں دی یاد منانا بدعت نہیں تے انہاں دی یاد منانا بھی بدعت نہیں او ابتدائی اے انتہائی او خواب آئی اے تعبیر ہے او خواب نبھایا گیا اے نانے نال کیتا وعدہ نبھایا گیا انہاں دا جی میں ٹر کے آیا ہے قدمہ نال ٹر کے واپس چلا گیا کربلا جیڑا بھی گیا ہے پیری ٹر کے واپس نہیں آیا حسین ہتھاں تے چاہیا ہے گدڑی بنائی ہے یا چون کے لے گیا اپنے ضمیر تو سوال کرنا جنہاں دا بچ گئے انہاں دی یاد منانا جائز ہے تے جنہاں دا 72 ایک دن اچ مارا قربانیاں نے دوہاں دیاں یاداں نے دیتی منالیاں بھی ہیں دیتی کربلالیاں بھی ہیں فرق اتنا ہے منالیاں دیتا ہے قربانی واسطے اسماعیل علیہ السلام بھوکے تے تسے نا کربلالیاں دے 3 دن دے بھوکے تے تسے نا منالیاں اسماعیل ٹوریا ہے ماں حاجرہ توں چھپا کے ایک وے خواب ہترہ چو جڑا شبیر کسے ماں تو چھپا کے لے گا خواب آیا بیٹا میں تین ذبح کر رہے ہیں بابا ذبح کر دے ہو پر میں چل پھر باہر چلیے بابا اتھے کیوں نہیں کر دے پر میں ماں دے سامنے پتر ذبح نہیں میں کرم ہی دے حاجرہ نہیں کرم دینا تے بابا پھر اماں نو کی دسو گے پر میں دساں گا تو نہ بولی حاجرہ جی شہنشاہ تیاری کر اسی کسی دعوت تے جانا ہے کپڑے سونے پوائیں میرے پتر نو سونا جا تیار کریں گل کر کے تے چھری تیز کرنے لگ پہ سسکیاں دی آواز آئیاں تے ابراہیم ویکھیا حاجرہ تو رو رہی ہیں فرمایا دعوتاں تے چھریاں لے کے تے نہیں جائے گا میں ماں میرا ایک ہی ہے تے پیو اسماعیل دا گل یاد رکھیں اس نو کچھ ہو گیا تے میں زندہ نہیں رہنا فرمایا کہ نہ کچھ نہیں ہوندہ آجو گے واپس جلدی آ جانا اچھا تو ان دیر ہوئے تے ہوئے اسماعیل نو دیر نہ ہوئے میرے کو بان نہیں ہونا میں سے دروازے دے اندر کھلوتی رہاں گی فرمائے سی آ جائیں گے 7 باری تسلیاں دیتیاں نے دلاسے دیتے نے حاجرہ نو تاں جا کے پتر دی باں پیو دے ہاتھے دیتی ہے
27 محرم ہے لیا قرآن میں سر تے رکھ دیا حسین ایک باری میں نہیں آکھنا پیا لیلا من اکبر دیا ایک باری بھی نہیں آکھنا پیا اجے پیو نو پتہ نہیں تے ماما پتر نو تیار شوق شہادت ماما ایک دوجے تو ود کے کوئی پیا دی پہلے میرا اکبر جائے گا کوئی پیا دی نا پہلے میرا یتیم جائے گا کیوں فرمایا سیدان دا قانون ہے نمی شہ پہلے یتیمانو دے اجے اے ماں دی گل نہیں مکیو تو تریجی آئی ہے فرمایا نا وڈیاں تو سیدھے توڑے پتر وڈے پہلے میرے اصغر جانا جی کیوں فرمایا سیدان دا قانون ہے جدن نمی شہ آوے پہلے نکے بچے ہم دے دے میرا چھوٹا ہے میرا جائے گا نالے توڑے وڈے نے توڑے تے سیرے ہوں دی روتے پتہ نہیں میرے جوانی چڑھنا ہے یا نہیں چڑھنا ماں دیاں پیسہ پہ ہوں دیاں نے تو چوتھی ماں آئی ہے شیعہ بندے دی ہائے نہ نکلی میں زخم ہو جائے گا اے جو چوتھی ماں آئی ہے اے علی دی نو نہیں علی دی وڈی دی زینب ہے تے ہاتھ بن کیا دی تو سی جلدی کی تھی ایک ایک تیار میں دیر ہو گئی ہے میں 2 جوڑی تیار دی تے میں منت پہ کرنی ہے کسی ماں دا پتر خیمے جو نہ نکلے جب تک زینب دی نسل نہ مر جائے میں آفرین بھائی آفرین بھائی آفرین ان پہ سمجھ نہیں آ رہی جذبہ ماں دا کتھے زیادہ ہے منا یا کربلا پھر میدان آئے ماں نو تسلیاں دے کے آئے لو بیٹا لیٹ جاؤ بابا کی کرنا ہے فرمایا تن ذبح کرنا ہے ہاں بابا ٹھیک ہے پہلے کانڈ دے باہر لیٹے نے 12 یا 13 سال دے نے جناب اسماعیل علیہ السلام بہت خوبصورت پتر ہے امیران دے بچے شکلوں تو پتے لگ جاندے ہیں جڑا پتر ہی نبی دا ہوئے توحید دی خاطر پتر زمین تے لٹا دیتا فرمایا بیٹا متھے دے باہر لیٹو بابا ان کیوں فرمایا میں چھری چلاواں تیری شکل سامنے آوے میرا ہاتھ لگا میں تیری شکل ویکھی نہ اچھا بابا ایتھے چھری یہ فَتَ اللَّهُ لِلْجَبِينَ الٹا لٹایا ہاتھ پیر باندھنا ہاں بابا باندھ لو متے میں تڑپاں توڑے امتحانی فرقا پتر دے ہاتھ پیر باندھ کیا دینے میرا دل میں اکھاں تھے پٹی نہ باندھ لوں بابا پٹی کیوں فرمایا تیرا خون نکل دیا بے کہ متے میرا ہاتھ نہ ڈول لے ہاں بابا ٹھیک ہے تو اسے پٹی باندھ لو رکھ دیتی چھری 3 موقع جبریل امین تو پوچھا گیا جتے تین بڑی کوشش کر کے پڑھنا پہ آوے تیرے تے بھی کدے اوکھی بنی جبریل آکھیا 3 موقع تے میں اوکھا ہو گیا آگ جل گئی ہے نمرود دی چیخا منجنی کی چپا کے اینیو سٹ دیتا سیکنڈ رہ گیا ڈھان وچتے اللہ کیا ڈھان تو پہلے آگ گلزار کرنی ہے آدھن پھر میں دوڑیاں تے کافوری پر مارے ہے ابراہیم بعد چاہے نے آگ پہلے گلزار کر پہلا موقع اتھے میں جلدی ہوئی دوسرا سٹ دیتا ہے بہرامہ یوسف نو کھوئی سٹ دیتا ہے تو میں نے حکم ہے 7ویں اٹ تو تھلے نہ جائے جا کے تھلے پر رکھنے نہیں فرمایا میں نہیں دسے گیا کھو کے لیتے کتے ڈٹا بس اتنا سٹ دیتے ہیں میں کائنات دے کھو وے کے تے پھر آیا تے 7ویں اٹ تو پہلے میں تھلے پر رکھ لیا دوجا موقع تیسرا اوکھا اس لے آیا چھری رکھی نے تے پتر دا گال لے ہے چلان تو فرمایا چلن تو پہلے دنبا لے جا ورنہ میں تیرے کل تاج ملکوتی واپس لے لا ادن میں پورا وصل آ کے دنبا لے آیا رکھے تے پتر دا گال لے چلن تو پہلے میں تھلے دنبا رکھ دیں چھری چل رہی ہے خون نکل رہے ہیں خوشبو آ رہی خون دی ہاتھ نہیں کم رہا اکھاں تے پٹی پتر سمجھ کی ذبح کر رہے خون نکلنا بند ہویا ہے تے پٹی کھول لی نے جانور ذبح ہے پتر کول کھلوتا ہے میرا اللہ ایک ہی ہویا ہے فرمایا اپنے لو تو ذبح کر دیتا ہے فرمایا بچایا کیوں نہیں فرمایا میں نہیں بچایا کسی اور بچایا میں صدقے میں صدقے وہ کون ہے میرا موسم کون ہے میرے پتر دا اعزاز کرنا
میں میرے قرب چلے مالک تسی میری کدی قبول کر لیندے مالک میں بڑی محنت کیتی ہے میں تے اکھاں تے پٹیاں بن لئیاں نے اپنے لو تے میں ذبح کرن لگا فرمایا نہیں تیری محنت شک کوئی نہیں ابراہیم میں راضی ہاں مالک پھر فرمایا وفدینا ہو بے ذبح عظیم پتر لے کے گھر ٹر جا ابراہیم میں نے اس تو بڑی لب گئی وڈی کتھوں فرمایا اتھو لانگا جتھے ماں تو چوری نہ آیا اکھاں دے پٹی نہ ہوئی پیراں چ رسی نہ ہوئی اکھ ہوئی گی پیو دی پتر دی اکھے چ ماں 70 قدم تے آکھے گی میرا اللہ میری قربانی قبول کر لے چیخ نکل گئی مالک این بھی ہوندہ ہے ماما دے اکھاں دے سامنے پتر ذبح فرمایا ماما ہیں نہیں وہ اتیادے نے نہ دا بچا سی دے دے آنگے وہ اتیاخرے نے اسی اپنا دے دے آنگے اسی اس تو منزل ودھانگے ابراہیم علیہ السلام فرمایا مالک میری سمجھ چیتھو تک آ رہے ہیں اپنا زامنہ پتر دا زامنہ ماں نو دس کے کنڈا نہیں کٹن ہوندہ تھے چھری کون چلائے فرمایا میں تن وکھاواں گا مالکہ ایتھو تک میں آ سکتا ہی تھے میں آ گیا ایس تو اگے میں نہیں جا سکتا ماں دے سامنے میرے کو نہیں ذبح ہونا کونی میرا اللہ میں ماما ویکھنی ہے نہیں فرمایا وعدہ ہویا ابراہیم میں تن وکھاؤں گا چڑھ پہ آتا حمیدہ دی انشاءاللہ بالکل وین دے قریباں بانیاں دا نوجوان بیٹا ہے بچے آکھیا ہو سکے تے شہزادے دا ایک وین کر دیو بہت سوڑا پتر ہی حسین دا علی اکبر تھوڑیاں بندیاں ہائی کی تھی جیڑا سونا ہائی امت اوکھا لہائی لہ دی جاتے آکھیا بابا میں لہ پیاں شبیر دی آواز آئی اکبر میں بھی آ گیا بیٹا آواز قدرت انبیاء اولیاء صالحین جی بارے لا چھوڑو میری جنت آؤ کربلا دے بننے تے کھلو جو 1.25 لاکھ نبیاں دیاں قطارہ لگ گئیاں تاج شفاعت پا کے آمنہ دلال کھڑے ہو گئے آواز قدرت ابراہیم دی مالک اسماعیل و حاجروں لے ذرا اگلی صفحے چو اینی وفدیناہ بذبح نظیم آلے اینی جنہ کئی ادھا بچا سی دے دیاں گے اینی تیرے موسن اینی تیرا پتر بچانا لے ذرا ویخ لے شیعہ سنیاں آگے ہوکے انج کر کے ابراہیم اسماعیل ویخنا شروع شیعہ سنیاں تپدیریت کربلا دا چٹیل میدان سوا گز نیزے تے سورج 18 سال دا جوان پترے 57 سال دا بڑھا پیو جوان پتر دا سر جھولی چرا کیا دینے اکبر میرا لال کی میں نبی گئی فرمایا بابا سونی نب گئی میرا پتر میرے امتحان دا آخری تیو کا پرچائی پیو صدقے ہاتھ جتے رکھنے نہیں اکبر مضبوطی نہ رکھ لیں پیر ایکو باری رکھنے نہیں آج میں برچی چھکنیاں آج تیرا ہاتھ پیر نہ ہلے پتر مسکرا گیا لے بابا آج میں نہیں ہلنا کربلا ہلنا بابا اتنیاں پابندیاں کیوں لاندے ہو فرمایا میرا پتر اس واسطے میں برچی چھکنی ہے او ایک 1.25 لاکھ نبی کھلوتے او تیرا دادا ابراہیم تیرا دادا اسماعیل تیری دادی حاجرہ میں کھڑائے نے حاجرہ دا نام آئے تڑپ کے اکبر رو کیا دا ہیں بابا دادی حاجرہ کیوں آئی فرمایا قدر دی کھلوتی یادی ہے میں اکھا نال ماوے کھڑی ہے جلی سامنے نظرہ دے پتر ذبح کرائے حاجرہ دا نام آئے سجا حجا کیا دنے بابا نت نت کربلا نہیں بڑھنی اما زہرہ دا واسطے برچی تھے نو چھکنی کیوں اکبر فرمایا نیمی جگائے اتھو خیمی نہیں دسنے رید ٹپے دا اولے بابا ماں زہرہ دا واسطے برچی اٹھے چھکی جتھو میری ماں ویکھے اکبر تو مشورہ دے فرمائے بابا او کسو خواہی دواری لاش اچھے ٹپے دے رکھ اور جتنے کڑیل جوان ماتمی بیٹھے ہو شبیر اکبر نو جا کے اچھے ٹپے دے رکھے ہیں سچے ہاتھ نال اشارہ خیمیل کر کے آدن لیلا ذرا سامنے ہو پہلا وین علی دی وڈی دھید آیا دیئے آنکھیں زینب قرقہ پاک
میں کلی نہیں اسی دوے ماواں کھلوتیاں پالن والی بھی کھلوتی ہے جاون والی بھی کھلوتی ہے اسی انتظار چاہ تو بانی شریعت تو ایک باری امر لا اسی دوے آوینیاں اسی سینہ آب ملنیاں آنکھیں تے برچی اسی چھکوائیے دنیا نو پتہ لگے منا دی ماں کونے کربلا دی ماں کون شبیرہ دینے نہیں میری آلیہ بہن اللہ دا نائی باہر نہیں آونا 36 ملکاں دے بدماش کھلوتے اس پتر نالوں تیرا برکہ زیادہ قیمتی ہے ایو جے میں لکھ قربان کرا تیرے برکے تے میری زندگی جناوی میں تیرے نال وعدہ پیا کرنا میں اوکھ ہویا میں سوکھ ہویا میں پتر جا کے خیمے لیا سا تم باہر نہیں آؤنا فرمایا وعدہ ہویا میں باہر نہیں آندی لیکن کمینیاں تو مددہ نہ منگی اوکھ ہویوں تے بہن بلا لئی میں حاضی کھلوتی ہوں فرمایا تو دعا کر میری پوری نہیں بجائے شبیر پتر نو ٹبے تے رکھے اکبر ہون چھکاں بابا بسم اللہ تیار ہے میں تیار ہاں اکبر میں رسی لے کے نہیں آیا مسکرا کیا دن بابا رسی تو نہیں بننی پٹی میں بھی نہیں بنن دے بابا اکبا میری آکے شبیر کھبا ہاتھ پتر دے سینے تے رکھ دیتا سجا ہاتھ بنچی پایا کولے آلیا پہلا حلاوہ دیتا ہے زمین خدا دی حلیے دوجا حلاوہ دیتا ہے عرش توحید حلیہ ہے چوتھا تیسرا حلاوہ دیتا ہے دو ہاتھ اٹھے نے جڑے اکبر دے سینے تے آئے سیدہ دے کونے میرے پتر دے من دلا ویلالا فرمایا آرام نال چھتی دادیاں نو پوترے بڑے پیارے حسین تیری قسم ہے میرے پاسے دے درد بھول گئے میں بقیا تیری جوانی سلامت ہو میں بسم اللہ کرا میں لکھ لکھ واری بیٹا بڑے حوصلے نال گرمی دھیرے میں بھی اوکھے موڑ دے آگیا حسین بادشاہ میری مدد کری میں تیرے سونے پتر دے دو وین سونے کر کے سنا لوا ماتمی جوڑ پینے ماتم دے دل میرا بھی ہے میں ڈونگے سمندری چینج لوا میں کون کھلو کے اکبر دی شہادت پڑا میں صدقے ہوا زمین حلی اللہ دا عرش لیا اکبر دی آواز آئیے بابا بیکھ لو میں نہیں حلیا اے زمین پہ حلی ہے پتر دی مسئلہ دی چوم گیا دل زمین نہیں آج عرش اللہ دا پیا اللہ چوتھا حلاوہ دے من لگے نے اکبر دی آواز آئیے بابا ترہ کمینیاں من مارے منکس بن مرہ حسین بن نمیر بابا کانڈالے پاسوں برچی ماری نے سینے کی برچی دا پھل پار ہویا بابا کوئی بڑے بے درد بے غیرت نے کانڈالے پاسے آکے پچھلا دستہ تروڑیا نے تروڑ کے آدھے نے اکبر سنیا تیرا پیو بڑا صابر ہے ان سویکھنے کیٹا بڑا صابر ہے تیرے جیسونے پتر دے سینے جو برچی چکے بابا تسی 4 واری حلائیے برچی نہیں نکلی ان کوئی نہیں نکلنی اکبر تم دس فرمایا بابا لوہے دیاں نوکا میریاں پسلیاں پھنس گئیاں لے اللہ کا نائی بنچی چکنیاں دے ہاتھ سینے جو جال ہے حوصلے آلہ بندہ ہوئے گا جنی ہونا ہے نہ نکلے شبیر ہاتھ چاہے اکبر آدھے بابا زانو میرے سینے تے رکھ لے شبیر زانو رکھے نہ دے بابا دعا ہتھا نال ہوگا حسب اللہ پڑھ کے انہا للہ پڑھ کے شبیر جو لائے جوانوں پنچھی گلے نہیں آئی گلے چاک بانا نال آئے خون فوارہ بن کے نکلے آسمان علموں کر کے دل تیرا دین بچ گیا اللہ مان جی کرا تو بہڑا نصیبوں میں بڑے حوصلے نال کلیجہ پتر دا کھان اور لیا یا پیو دا کھان جگر دا باہر آیا ہے خون فوارہ بن کے نکلے اکبر دے جگر چو خون پہ نکل دائی حسین کول بہ گئے آواز قدرت آئی حسین رو لے فرمایا تم آنکھیں دے روا ایتے نبی پہ بیدے نہیں میرا نام حسین ہے اکبر ملک الموت رو پہ اکبر نبی رو پہ بھی ان کر کے ویکھے تے نانے تاج شفاعت لہا کے سجے ہاتھ بن گیا دے نانا اممہ زہرہ دواز دے تاج ساتھ رکھ تیرے تاج
پہیاں داڑی تلیا تیرا کیا دن تھوڑا جا وقت رہ گئی میں غریب ہو گیا اکبر تو میری مدد کر میرے نال ایج نہ کر بابا کی میں نہ کرا فرمایا میرا پتر تو اکھاں پیا بند کرنا تیرے سامنے میں وعدہ کیتا ہے باہر نہ آوے میں زندہ ملا ساں بابا کہندے نال وعدہ کیتا نہیں سیدہ دے بہنا نال رو کیا دے ایک واری وات دس کہندے نال جیڑا شیعہ مادی جولی جماعت میں جمعے تیرا حد سینے تیرا وے کہندے نال سیدہ دے بہنا نال جگر تو حد چاہ کے مدینہ علموں کر کیا دا ہائے سبرا میری آتانا لہا من بلچی کھا گئے بابا تیریاں ملن ملا شبیر ابلیاں چاہیاں نے میں نظر نہیں آئی بابا چندرے لگے ہوئے نانے دی قبر پہ ہلدی ہے سیدہ نے اٹھے بے جتھے قدمان نشان لائے لیا اکبر جتھے تے رو رو کیا دے ہاتھ رو کئی تھائی او لب پھئیے میں مشکل نہ آفرین گرمی گھیرے بھائی میرا دل نوشوین تک پہنچا بابا بسم اللہ اپنیاں ملا لے میری دی اپنی قسمت بابا چال ہے میں مل لے میری بہن مکڑا لی شبیر مٹیاں تیزانو ٹیک کے پتر نو کانڈا لے پاسو ہاتھ پایا ہے پتر نو چاہ کے سینہ اکبر دا پیو دے سینے نال سار اکبر دا پیو دے موڑنے نال دو قدم چاہ کے ٹرے صفے انبیاء ماتم شروع ہے پتر نو موڑنے نال لا کے انج ویکھیا نہیں ابراہیم پیادہ ایمان گیا اے ہو رہے اسی ہو رہا حاجرہ پیادی اے میرا اللہ میں من گیا میرا گھاٹ سوڑے جدہ چوکھا سوڑے چار قدم چاہ کے اکبر کے حال ہے بابا میں ٹھیکا پنجویں قدم تے اکبر تیرا کے حال ہے بابا میں ٹھیکا خیمے کتنے رہ گئے نہیں فرمایا سامنے نظر آ رہے ہیں کیوں اکبر فرمایا بابا تھوڑا جلدی کر لو میں نے لگ دے میں بچڑا کوئی بابا میرے دم بالے پہ ہوندے لے میری آنکھاں گے اندھیرے شبیر پوچھتا رہے اکبر نہیں بولیا نامے قدم تے جا کے شبیر آدھے نے اکبر بولیا نہیں سر اکبر دا پیو دے بازو پہ آیا ہے میں نے ممبر دی قسمیں شبیر پتر مچا کے بھاج پہ آئے پردے دی اندر مٹیاں دے بے کے پیادہ جنہ ملنا ہے جیدے آئیو نانے کو آؤ جلدی ذرا بے کے میرا دل ہے میری مادہ بہن پڑا جوان حسین دا مسئلہ اللہ حضرات مسلمانہ حسین دا مسئلہ اللہ مار دیتے گلڑا پیو پتر دا جنازہ رکھ کے خیمے اجبیہ میں میرا اللہ میرا نانا مارا گیا ساریاں آئیاں نے ایدی ماں نہیں آئی حسین آدھن فضا لیلہ نو بولا جینے جینے لیلہ قریب آئیے حسین پتر دا زخم نکان لاؤ پاک ہو گیا میری سینو بچی اندر ہے تے پیو میرے ڈار کو گول بے کیا دیئے میں سہارا دا جایا او اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ ٹاچا اکبر دے سینے تو ذرا ہاتھ ٹاچا کہ تم آدمی ہے تیرا ہاتھ سینے کی ہوئے سنیے تے آئے کر لبی گول بے کیا دی میرے تو ڈر میں حامل سا اور تم برچی گل گھیرنا اپنی نو دھک دی غازی بلا چا اپنی نو دھک دی غازی بلا چا حسین دی جو سلندی تھی رو رو کیا دیا یہ اماں کالے کپڑے اماں کالے کپڑے میں کو پواچا میرا ویر مر گئے میرے دو لہاؤ اللہ الحمدللہ رب العالمین تشریف رکھیں
سیدزادہ سیدہ عمر عباس نوانی صاحب ممبر پہ موجود ہیں، تشریف رکھے اپنے مخصوص انداز ذکر محمد و آل محمد جان فرمیسن۔ انشاءاللہ شاہ صاحب تو بعد وقفہ نماز اور لنگر نہ ہو سی، انشاءاللہ وقفے تو بعد بحر المصاحب شہنشاہ ذکر مساحب خان وسیم العباس بلوچ جلان ذاکر ناصر عباس قیس مسافر شاہ نبوسہ دیسن تشریف رکھے۔ قبل اس نے اعلان سماعت فرمالو مجلس سے اعضاء 16 سفر المظفر کالونی امرودہ والی ناز دلالیاں